أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء. حمد و ثنا دی لائق اللہ تعالی دی ذات پاک ہے. درود و سلام امام کائنات در یتیم سراج منیر رحمت للعالمین خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. حضرات ایک یقینی مسئلہ بیان ہو چکا ہے اور انسان دا یقین ہے کہ اس دنیا تے رہنا نہیں. اے جہان فانی ہے، صحت بھی فانی ہے، جوانی بھی فانی ہے، مال بھی فانی ہے. ساری کائنات اللہ تو بغیر فانی یہ بارے کوئی شک و شبے کی لوڑ نہیں، کیونکہ ہر گھر کا مسئلہ ہے، ہر جان کا مسئلہ ہے اور ہر ایک اس مسئلے کو جانتا ہے. لیکن موت وہی بہتر ہے کہ جڑی انسان نے ایمان تے موت آ جائے. مرنا تو ہے ہی ہے، مرن کا انکار نہیں. نہ کوئی ماں دا لال انکار کر سکتا ہے. یہ رب دے منکر بھی موت دے قائل نے، رسولوں دے منکر بھی موت دے قائل نے. یہ بات یاد رکھو. اور قرآن دے منکر بھی موت دے قائل نے، حدیث دے منکر بھی موت دے قائل نے. کیونکہ موت ایک ایسا مسئلہ ہے جڑا ہر گھر وارد ہوتا ہے. اور میں گزارش کر چکا کہ مرنا کوئی توہین نہیں، کوئی عظمت فرق نہیں پیندا. اللہ درجے بڑھاؤندا ہے نیک لوگاں دے. تو میں ادبن کہہ رہا کہ مرنا وہ بہتر ہے کہ انسان دی موت اللہ دے دین تے آئے اور پائیو توحید تے آئے. اللہ شرک دی موت کو بچائے. اللہ پاک نے فرمایا ہے سنت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ. رب دا قرآن کہہ رہا کائنات دے لوگوں اپنے رب کو ڈرو جویں ڈرن دا حق ہے تے ولا تموتن الا وانتم مسلمون.
اللہ دے قرآن دی تعلیم کائنات دے لوگوں یہ تہاڈیاں خواہشاں ہونیاں چاہیدیاں نے کہ جدوں موت آوے اسلام تے موت آوے اے رب نے نہیں آکھیا کہ جدوں موت آوے حنفی بن کے آوے نہ آکھیا شافی بن کے آوے تے نہ مالکی بن کے آوے نہ حنبلی بن کے آوے اللہ پاک نے فرمایا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ کے خاص کرنی چاہیے کہ جدو موت آوے اللہ دے دین تے آوے اللہ دے قرآن تے آوے عقیدہ توحید تے موت آوے آئیے سنیے دھیان نال نبی پاک نے فرمایا سونے محمد نے تاجدار مدینہ نے وہابیاں دے پیر نے بڑی محبت دے نال فرمایا ہے میں بار بار کہا کراں گا انشاءاللہ یہ وہابیاں دے پیر نے فرمایا ہے تاکہ کائنات یاد کر لے کہ وہابیاں ورگی جماعت کوئی نہیں انہوں نے پیر ورگا پیر کوئی نہیں آئیے سمجھیے دھیان نال وہابیاں دے پیر نے کی فرمایا اہل حدیث دے پیر نے مولویوں نام نہ لکا بھوپیے نہ بنو آئیے سنیے دھیان نال محبت دیاں باتاں دے مات وہو یعلم انہ لا الہ الا اللہ دخل الجنہ اللہ پاک دا پیغمبر فرماندے نے سنتے نال اے مسلم دی صحیح حدیث ہے نبی پاک فرماندے نے ماتا وہو یعلم او جڑا بندہ مرے اس حال وچ کہ او دا عقیدہ ہوے ہن اس گل دا علم ہو جائے تے او دے مطابق عقیدہ بناوے کہ انہ لا الہ الا اللہ کہ اللہ تو بغیر داتا کوئی نہیں اللہ تو بغیر حاجت روا کوئی نہیں اللہ تو بغیر مشکل کشا کوئی نہیں اللہ تو بغیر حاجت روا کوئی نہیں اللہ تو بغیر بولو ہے اور بولو زندگیاں لمبیاں کرنے والا کوئی نہیں تو موتاں دین والا کوئی نہیں نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کہ مرن تو پہلے یہ عقیدہ مضبوط ہوئے انہوں علم ہوئے کہ مات وہو یعلم انہ لا الہ الا اللہ دخل الجنہ نبی پاک فرماندے نے وہ سمجھے کہ میں مرن تو بعد جنتی بن گیا ہوں آئی میں قربان جاواں آئیے سمجھیے دھیان نال نبی پاک نے فرمایا وہ جدی زندگی انج گزردی جاندی ہوے اور موت دے قریب جا کے کیا دے آخر کلام یہ اللہ الہ الا اللہ جڑی ہوئی آخری کلام ہوے اوے ہوئی ہوے کہ میں اللہ نو من لیا ہے وہ دے بغیر کوئی حاجت روا نہیں اللہ پاک دا نبی آندا ہے اجے سا نکلے گا تے جنت دا ٹکٹ مل جائے گا آئیے سمجھیے میرے ساتھیو اور زندگی یہ ہوئی چنگی ہے جاندا ہووے تے توحید دے اور ترانے گندا ہووے اور بغیر توحید تو گل ہی کوئی نہیں میں پوچھنا چاہنا تو نماز شروع کرنا تے کیویں کرنا ہے اللہ اکبر کہہ کے پہلو نام اللہ دا ہوندا ہے تے سلام پھیر کے کی آنا ہے السلام علیکم ورحمت اللہ پھر آخری نام اللہ دا ہوندا ہے اور ساری نماز توحید ہے اور سارے روزے توحید نے اور حج توحید ہے اور زکات توحید ہے سارا اسلام ہی توحید ہے ہوں ذرا گل سمجھے گا مسئلے حل ہوندے رہن گے انشاءاللہ اللہ پاک نے فرمایا ہے اور چنگیاں لوکاں دیاں زندگیاں دے کیا کہنے ابن ماجہ دی حدیث ہوندی ہے کہ آسمان تو ملائکہ ہوندے نے ادھروں ابن ماجہ دی حدیث سن لے ادھروں رب دا قرآن 14واں پارہ سن لے اللہ پاک فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون السلام علیکم الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون السلام علیکم اللہ پاک نے فرمایا ہے اور جدوں طیبین دی مواہدین دی موت آندی ہے زندگی دی آخریاں گھڑیاں نکلدیاں نے ادوں ملائکہ کی آندے نے سلام علیکم
हुकुम असी तेनू लैन आए हैं तैयारियां कर लै तेरे ते सलामतियां होण ते नाल ही आंदे ने उदखुलुल जन्ना साडे को जन्नत दा पैगाम हुणे सुन लै ओ मैं कुर्बान जावां आइए समझिए ध्यान नाल ओ जिन्ना लोगां ने रब दा कुरान कहंदा मैं कोलों नहीं गल कर रहा मैं गल्लां जल्दी मुका रहा ताकि मसला हल करना है अल्लाह दा कुरान दा युसब्बितुल्लाहुल्लज़ीना आमनू बिल कौलि साबित फिल हयातिद दुनिया व फिल आखिरा और जिन्ना दे अंदर कलमे ने जगह पकड़ ली होवे जिन्ना दे अंदर कलमे ने थां पकड़ लिया होवे और जिन्ना दे अंदर तौहीद दे कलमे ने अपना ठिकाना बना लिया होवे और जिन्ना दे जिस्म दे अंदर ला इलाहा इल्लल्लाह दी रोशनियां हो जावे और जिदा दिल मुनव्वर हो जाए ला इलाहा इल्लल्लाह दे नाल युसब्बितुल्लाहुल्लज़ीना आमनू बिल कौलि साबित फिल हयातिद दुनिया और जिन्ना दे अंदर तौहीद दा बोलो कलमा घड़िया जाए जरा पूरा जम जाए शिरक दियां अंधेरियां नाल हिले ना पिछों कुरान शुरू करा मैं करा कि मैनू कुरान किसी पासे हिलन नहीं देंदा अल्लाह पाक दे कुरान ने किया है अलम तरा कैफा ज़रबल्लाहु मसलन कलिमतन तय्यबतन कशजरतिन तय्यबतिन अस्लुहा साबितुन व फरुहा फिस्समा अल्लाह दा कुरान आंदा है ये कलमा तय्यबा और जिन्ना दे अंदर जड़ा फड़ जावे और जिन्ना दे अंदर कलमा तय्यबा जड़ा पकड़ जावे रब दा कुरान आंदा है वो इत्थे भी सुकून विच वो कब्र विच भी सुकून विच वो हशर विच भी सुकून विच युसब्बितुल्लाहुल्लज़ीना आमनू बिल कौलि साबित फिल हयातिद दुनिया व फिल आखिरा हुन कलमा जड़ किवें पकड़ेगा मैं भी शराज कोलों नहीं करनी अल्लाह दे फजलो करम नाल मैं आना कलमा अंदर दी जड़ किवें फड़दा है अंदर किवें नूर चमक पैंदा है जदों कलमे दियां छावां अंदरों निकलदियां होण शिरक दा रद हुंदा होवे जदों बंदा चौकां ते खलो खलो के मसीतां विच जा जा के ओ स्पीकर ला ला के लोकां नूं आखे कि अल्लाह तो बगैर दाता कोई नहीं अल्लाह तो बगैर हाजत रवा कोई नहीं अल्लाह तो बगैर मुश्किल कुशा कोई नहीं अल्लाह पाक ने फरमाया है जो कलमा अंदर नूर भर दवे ते मुंह तो छुआवां बाहर निकलदियां होण उदों दी मौत किवें आउंदी है इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम अल्लाह पाक दा कुरान कह रहा है और जिन्ना जुबान तो क्या साडा रब अल्लाह है साडा दाता अल्लाह है साडा खालिक अल्लाह है साडा मालिक अल्लाह है साडा राज़िक बोलो साडा राज़िक अल्लाह है ते सुम्मस्तकामू अंदर जाके लफ्ज़ अल्लाह जम गया अंदर जाके गड्ढिया गया और जिवें बिलाल दे दिल विच कलमा जम्मिया सी और जिवें सुहैब दे दिल विच कलमा जम्मिया सी जिवें अम्मार बिन यासिर कलमे दियां दुआइयां दे रहा सी और जिवें बुढ़ी अम्मा उम्मा सुमैया और बोलो ज़बा की जा रही सी और मैं कुर्बान जावां जदों अंदर कलमा जम जावे अंदर कलमा हाथ रख लवे अंदर कलमे दियां छुआवां दिल जान और सुनते नाल उदों फिर गारां दा इकतदार चंगा नहीं लगदा उदों गारां दी पूजा करन नूं जी नहीं करदा अल्लाह दा इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू अल्लाह पाक ने फरमाया है और जिन्ना आखिया रब्बो अल्लाह जदों उन्हां दी मौत आउंदी है सुनते नाल मैं कहना दा कुरान पढ़ना पिया जदों उन्हां दी मौत आउंदी है पक्कियां रखिया होयां दी जिन्हां दे अंदर कलमा डोलिया नहीं हनेरियां बड़ियां चुलियां जे पुत्र नहीं मरन पुत्र नहीं मिले ते फिर भी रब वल ध्यान है जे पुत्र दिता ते फिर भी रब वल ध्यान है जे दे के लै गया है फिर भी रब वल ध्यान है
اللہ پاک دیاں مہربانیاں نال جے مصیبت آئی ہے تے رب وال دھیان ہے، او جے چنگے دن آئے نے رب وال دھیان ہے، جے ماڑے دن آ گئے نے رب وال دھیان ہے۔ رب بندہ جدوں میری توحید اندر غرق ہو جائے، جم جائے تے آسمان تو ملائکہ عند الموت آندے نے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا۔ آسمان دے ملائکہ آندے نے آ کے جو چھڈ آیا او دا غم نہ کر، تے جتھے جانا ہی تو ڈرنا، جو چھڈ آیا ہے او دا غم نہ کر، تے جتھے جانا ہی منزل تے اتھوں ڈرنا۔ خاتمہ ہوئے تے ہو جاؤ گے تے نالی نوریا دینے ویا بشرو بالجنہ۔ رب دا قرآن آندا ہے نالے آندے نے جنت دی خوشخبری بھی نالے لے لا، اور موت ہوئے تے ہو جی ہوئے۔ قرآن دی آیت کہہ رہی ہے، نال ابو داؤد کہہ رہی ہے، نال حدیثاں آ رہی نے۔ اللہ پاک دا قرآن کی آندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یہ توحید دا دیوانہ نبی دی سنت اندر غرق ہویا اور طیبین کون نے؟ طیبین وہ نہیں جڑے تردے بھی کہن یا علی مشکل کشا، اور مطمئن وہ نہیں گے جڑے تردے پھردے کہن مشکل کشا فلانے، اور اٹھتے بندے غیروں نو پکارن۔ اور کون مطمئن نے؟ کنہ دے دل مطمئن نے؟ جنہ دی زبان تو نام نکلتا تے رب دا نکلتا ہے۔ کتھے ہوندا ہے؟ اللہ پاک دا قرآن آندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ رب دا قرآن آندا ہے اور جڑے اللہ اللہ کردے رہن میں انہاں دے دلاں دے بغیچے لگا دینا، میں توحید دے بغیچے لا کے انہاں دے دلاں نوں سکون دے چھڑنا۔ آئیے سنیے تے نال یا ایتھا النفس المطمئنہ۔ ایہو جی موت منگیا کرو، مرتے جانا ہے، گڈی تھلے آ کے مر جانا ہے، چوکاں تے مر جانا ہے، کہ گھر مر جانا ہے، کہ ہسپتال مر جانا ہے، کہ شہادت جا کے مر جانا ہے، رہنا تے نہیں۔ پر میں ادب نال کہاں گا کہ موت ہوئی چنگی ہے جدوں آ کے ملائکہ آندے نے لاش تڑپدی ہوندی ہے تے نوری آ کے آندے نے یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان، اے اطمینان والی جان، تیرے جان نو اطمینان بڑا سی، تو کدی کدی گھراں کول گیا ہی نہیں، تو بساں دے جڑ کے شہراں دے کول نہیں گیا، تو امام بری دے کول نہیں گیا، اور تو قصور جا کے کھے نہیں کھاندا رہا، اور تو کتے اور میاں چنو تو گاں لنگ لنگ گئے، تو دور دور تے کھیواں نہیں کھادیاں، تو مزاراں دے آستانے تے نہیں پھردا رہا۔ یا ایتھا النفس المطمئنہ۔ مولوی جلسے نہیں کرواندے، مولوی گلاں نہیں منہ کہندے، آکھنا پائے گا جویں لات، عزا، منات، ہبل، ود، سوا، یغوث، یعوق، نصر، باطنی بت، زاری بت، امیداں دے بت جویں نبی تہندا رہا ہے، جب تک زندہ رہاں گا انہاں بتاں دا مقابلہ کردا رہاں گا۔ مولویوں گلاں
زمین رب دی اسی رب دے، اس واسطے بڑے ادب نال کہہ رہے ہیں رب دی زمین تے رہ کے رب والے گلاں لکا لین، یہ اچھی گل نہیں۔ اللہ پاک دی مہربانی نال موت آوے تے ایہو جہی آوے، یا ایت النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، آسمان تو نور آندے نے، اے مطمئن جان چل چلیے تیرے رب وال، چل چلیے، تیرا دل نو نہیں لگتا اتنے تے چل چلیے ہوں۔ رب آندا میرے بندے نو سونے کپڑے پوا کے، میرے بندے نو سونے کپڑے پوا کے، ایک بڑا تھان لا کے بے داغ تھان ہوے، وہ کسے کے جسم نہ لگا نہ ہوئے، میرا مہمان آنا ہے چنگے ان لگ کپڑے پا کے آوے، آندا میرا مہمان آنا ہے، میرا پرانا آنا ہے، میں قبر میں چینج کر دوں گا جی ماں چھاتی نہ لایا ہوندا ہے، میرے مہمان نے آنا ہے، کپڑے سونے پا کے آئے، ایک بڑا تھان لے کے آئے، داغ نہ لگا ہوئے، سفید رنگ دا ہوئے، میرے بندے نو خوشبو لگا کے، بہترین کپڑے پہنا کے، میرے بندے نو صابن لا لا کے نوا کے، او دی میلاں دور کر کے، او دے نماز پڑھ کے میرے کول چھڈ آؤ، اور جدوں ملائکہ اندر ویکھدے نے آ سنت نال میرا بندہ جاندا رب بندہ اندر، جدوں قبر تے اندر لیٹدا ہے توجہ میرے وال، جدوں آندے نے تیرا نام کی ہے، اوتے بڑیاں گلاں پیاریاں ہوندیاں نے، میں ہنے عرض کرنا انشاءاللہ العزیز، آئیے سنیے تے نال جدوں تھاپڑیاں دیندے نے ملائکہ تے اونوں کی آندے نے جان لگے، نم کا نومت العروس، نم کا نومت العروس، نم کا نومت العروس، او انج سو جا، او انج سو جا جویں دلہن سوندی ہے، انج سو جا جویں دلہن سوندی ہے، تے دلہن نو کوئی نہیں جگاندا، یہ ترمذی دی حدیث ہے، اور دلہن نو کوئی نہیں جگاندا، انہوں جگاندا تے او دا محبوب جگاندا ہے، ہن تو سو جا پہ جگا لے گا، میں قربان جاواں، یہ کیوں مثال پیش کیتی ہے، ساست نو لڑدی ہے بعد وچ بولو، نواں تے سساں لڑدیاں نے، پھر وقت کڈ کے اور جدن آوندی ہے گھر والے بھی مبارکاں دیندے نے، بولو تے صحیح نا، لڑائی تے بعد وچ ہوندی ہے نا کدے وقت وچ جا کے، جدوں شادی منڈے دی کرن جدوں مکلاوے او گھر وہٹی آوے، پھر سس فلڈی بھی اٹھ کے کھانے پکاندی ہے، تے نناواں اگے پچھے پھردیاں نے، ہاں جی، اور ساریاں پجیاں پھردیاں نے، الف آکھے اٹھ بندے، اور صبح تمیاں کر لے سامان اگے واٹا لمیاں، الف آکھے اٹھ بندے، اور صبح تمیاں کر لے سامان اگے واٹا لمیاں، اور سس منگے لکھا تانے دین سالیاں، اور بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں، الف آکھے اٹھ بندے، اور صبح تمیاں کر لے سامان اگے واٹا لمیاں، سس منگے لکھا تانے اور دین سالیاں، اور بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں، بے آکھے بندیا تو کر بندگی، اور بے آکھے بندیا تو کر بندگی، بندگی دے بنا عوام کون زندگی، اور ویلا پھر مڑ نہیں ہاتھ آمنا، اور نیکیاں کمالا جنا نال جامنا،
کیویں سواندے نے. قبر دے وچ جا کے کوئی ایسے سوالات جوابات نے میں جلدی ختم کرنے نے. قبر دے وچ جا کے قبر تے جان دا کسے نو انکار ہے تے قبر کنوں آندے نے؟ قبر آسمان تے ہوندی ہے؟ بولو تے صحیح نا. دیکھ لو شاید کسے پنڈ آسمان تے قبر ہوے. قبر کتھے ہوندی ہے؟ میں اج تک کوئی قبر نہیں ویکھی جڑی آسمان تے ہوے. نہ جدوں بھی قبر ویکھی ہے زمین وچ ویکھی ہے. انجی گل ہے نا. ایڈا انکار دے بولو کوئی نہیں. یہ قبراں کی نے؟ میں رب دا قرآن پڑھنا چاہنا. اللہ پاک نے فرمایا ہے سنتے نال اپنے کولوں گلاں نہیں کرنیاں چاہتا. فرماندے نے قتل الانسان ما اکفر من ای شیء خلق من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم اماته فاقبره. اللہ پاک نے تیری ساری زندگی دے مرلے بیان کیتے نے. اللہ پاک فرماندے نے میں تینوں پیدا کیتا نطفے تو پھر میں تیرا جسم بنایا ہے دنیا دے رستے آسان کیتے تیرے واسطے. ثم اماتہ فاقبرہ پھر میں انہوں ماریا ہے پھر میں انہوں قبر وچ پہنچایا ہے. اور میں قربان جاواں آن سنتے ہن اور قبر دے اندر بولو پہلو گلاں تند کر لو. قبر دے اندر رب نے پوچھنا کی ہے اور نوریاں ملائکہ رب دے کلے ہوئے نے. رب دے کلے ہوئے رب ہی پوچھدا ہوندا ہے. آئیے سنیے دھیان نال. اور نوری آ کے پوچھیں گے جگا کے بٹا کے کہو جائے اور نیلی اکھاں والے تے سیاہ رنگ والے منکر تے نکیر بخاری دیاں حدیثاں مسلم دیاں حدیثاں ابو داؤد دیاں حدیثاں اور ترمذی دیاں حدیثاں ابن ماجہ دیاں حدیثاں متواتر حدیثاں شاذ بھی نہیں گیا متواتر حدیثاں آ سنتے ہن. اور نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم اور بولو انہوں اٹھ کے بٹھاندے نے کہ انہوں پوچھ دے کی نے. بس اینی گل پہلے سن لا. انہوں پوچھ دے کی نے؟ انہوں پوچھ دے نے من ربک تیرا رب کیڑا ہے؟ رب رب پہلا مسئلہ وہابیاں والا. اور بولو تے صحیح پہلا مسئلہ وہابیاں والا. اور نوری پوچھ دے نے من ربک اور تیرا رب کیڑا ہے؟ رب دا مانا کی ہے؟ بولو رب داتا نو آندے نے رب رازق نو آندے نے رب مالک نو آندے نے رب خالق نو آندے نے. مینوں 16 آیاتاں یاد نے اے دے بارے رب کنوں آندے نے. وقت دی قلت ہے. من رب کا تیرا رب کیڑا ہے؟ اور جدے خالق کئی ہون اور جدے مالک کئی ہون جدے رازق کئی ہون اودن وقت نو پڑے ہون گے اودن اہل حدیث جڑے اہل توحید نے اوتے گج کے کہن گے ربی اللہ. اور منوں کی پوچھنا ہے میں تے ربانی مسیح تو سکھ کے یہ ہو آیا ہوا. اور بولو دے صحیح یار کوئی گل وہ اتوں کا سکھے کم دینا ہے نا. اور بولو تے صحیح نا جڑے مولویاں مسئلے یاد کرائے نے جدوں اہل حدیث نو پوچھن گے اہل توحید نو پوچھن گے اللہ والے نو پوچھن گے منکر نکیر پوچھن گے من ربوں کا اساں اور نام یاد کرایا ہی نہیں. اساں قوم دا بیڑا گرک کر کے قوم دی عقیدے تے ڈاکہ نہیں ماریا نام یاد کرایا تے رب دا کرایا. تانوں ایہو یاد ہے نا پھر سبق یاد کر لو. ایہو یاد جے نا تہاڈا داتا کون ہے تہاڈا خالق کون ہے تہاڈا مالک کون ہے تہاڈا رازق کون ہے. نوٹ کر لو تانوں پوچھنا جے نوریاں نے
نوٹ کر لو، پھر نہ آخی عبداللہ نے سکھا کے نہیں کلیا، یاد کر لو مونا دھیان نال۔ اتے پوچھنا نوریاں نے اب بوڑے بولو گھسدا پڑیاں ہونیاں نے، اتے ہاں ہاں ہوں نکلنی ہے منہ، کدی آکے گا میرا دادا تے فلانا ہے، میرا گوشت تے فلانا ہے۔ ایک مولوی جمعہ پڑھاوے پیا، ایک مولوی تقریر پیا کرے، کوئی جمعہ پڑھا کے گلا کردا ہے۔ میں رات اچانک آیا تے مولوی تقریر پیا کرے تے مولوی پتا کی آکھے سن تے گل دھیان نال، میں تے تانوں اے آکھن دیا نا کہ نا یاد کر لو، رب اللہ یاد کر لو، اللہ نو یاد کر لو۔ تے مولوی کی آکھے جدوں آکھے جناب آئے منکر نکیر، انہاں کیا من ربوں کا، رب تیرا کیڑا ہے؟ مولوی آندا پتہ مینوں بھی کوئی نہیں، اگوں مردہ آندا ہے مینوں یہ گل کنوں پوچھیو، میں تے عبد القادر جیلانی دا دھوبیاں۔ چینل یوٹیوب تے چلدا اے، آندا تو من ربوں کا کہن دیا ہے، خدا دی قسم جھوٹے تے لعنت ہزار دا مولوی بیان کر دے چینل یوٹیوب تے چلدا کہ منوں کی پوچھنا پیا۔ چنگڑ ملے ایک مولوی نے بیان کیتا، آندا جی انہاں کیا میں تے دھوبیاں پیر صاحب دا، میں نواں نواں مولوی بنیا سا، او آندا میں دھوبیاں پیر صاحب دا۔ میں کیا مولوی صاحب رات پوری بیان کری دی، ادھی نہیں کری دی، کہندا پوری کی۔ میں ایک میں کیا پیر صاحب دا دھوبی سی، ایک پیر صاحب دا نائی سی، ایک پیر صاحب دا موچی سی، میں کہا رات پوری بیان کر۔ ایک پیر صاحب دا جٹ بھی دانے گلدا رہیا سی، ایک یاری پکاوندا سی پیر صاحب دی، سارے نال لے گا آندا ایویں گپ جوڑی آوندے ہیں۔ تے میں کہا تو قرآن دی آیت پڑھی ہے؟ شرم کرا، عبداللہ تاں بدنام ہے، مینوں تاں گالاں کر دے ہو کہ میں تواڈے غلط عقیدیاں تے چھری پھیر رہا ہاں۔ سبق یاد کر لو دھیان نال، تانوں مینوں سبق ملنا ہے۔ میں قسم اٹھا کے کہنا جس ویلے ویکھیا جدوں بوتے کالے پی گئے تو انہوں نے پھر کر لیا جناب آکے باؤں پھڑ لیا، انہیں آکھیا میں دھوبیاں پیر صاحب دا، میں تانوں چھڑنا نہیں۔ ایک مولوی پرے ہوندا ہے، میں ہور روایت بیان کرنا، او مولوی آندا عبد القادر جیلانی جدوں اللہ نو پیارے ہو گئے تے منکر نکیر نے پوچھیا عبد القادر کہ من ربوں کا، رب تیرا کون ہے؟ وہ آندا پہلو میرے نال گل کرو، پہلو میرے نال گل کرو۔ اے ابو بکر نو ضرورت نہیں پائے گی، اے عمر نو ضرورت نہیں پانی، اے عثمان و علی نو ضرورت نہیں پانی، آندے نے پہلو میرے نال گل کرو۔ اگے کی پہلے مینوں جواب دے۔ جدو اللہ پاک نے جو آخیا میں بندے بناؤ لگا، تسا کیوں آخیا نہ بناؤ؟ میں ابے کھاتے پوچھن دیا میں تقریرا سننا کرنا، تو کیوں آخیا سی ادو تسا کہ نہ بنا انہوں؟ پھر جی سان تو پتا کوئی نہیں، رب کو ہو کے آنے انہیں آگا ایک دی باہ پڑ لی تو دوجا آسمان سے گیا کہ قوم آ کے سبحان اللہ، ارے باپ پیاسی قوم نہ واہ پہ گیا، قوم آخیا سبحان اللہ نعرے وجر، ایک نو پڑھ لیا پیر صاحب نے، کیوں بھائی یہ تا محکمہ بولو انجی سی نا، بولو نا انجی گلا سنتے رہے ہو نا، آڑے میرے قریب نویں نویں آئے ہو۔ میں پوچھنا چاہنا نواں نواں مال بڑا آیا ماشاءاللہ، میں پوچھنا پیار نال آئیے سنیے دھیان نال، انہاں باتاں تے غور کرو دھیان نال۔ آندے نے ایک دی باہ پھڑ لئی تے دوجا آسمان تے گیا، ربا کی کریے؟ فرمایا جویں جان چھوڑ دی چٹا لو، میرے بس دی بھی گل نہیں۔ غور کرو، یہ جلسے ہون رہے نے، یہ تقریریں ہون رہی نے، جھوٹے تے لعنت جنہیں گلاں نہ سنیاں ہون۔ میری نہیں عادت گپاں مارن دی، نہ میں چاہنا،
اور سنتی انل اور پہلا پسلا پوچھا جانا ہے من ربو کا رب تیرا کون ہے اسی انشاءاللہ آکھاں گے ربی اللہ کر لو یاد آخو ربی اللہ ہر ایک آخے ربی اللہ یہ سب یاد کر لو دھیان نال جدو پوچھا منکر نکیر نے من ربو کا رب تیرا کون ہے اسو آخنا ربی اللہ جدو پوچھنا پہ انہوں نے ما دینوں کا تیرا دین کہڑا ہے آخے وہ دین علیہ السلام میرا دین اسلام ہے آئے میں قربان جاواں اور بولو تے صحیح ہے اوتے کنے آکھنا ہے میں حنفی ہونا ہے اوتے کنے آکھنا ہے میں شافی ہونا ہے اوتے کنے آکھنا ہے میں مالکی ہونا ہے اوتے کنے آکھنا ہے میں حنبلی ہونا اوتے کنے آکھنا ہے اور میں قادری ہونا اور میں چشتی ہونا دراکی وکی چھتر کیویں پیندے نے اوتے کنے آکھنا ہے اللہ پاک دے فضل و کرم نال میں دیوبندی ہونا میں بریلوی ہونا میں فلانا ہونا میں قادیانی ہونا اوتے آکھنا پینا ہے دین علیہ السلام اوتے کہنا پینا ہے اور میرا دین اسلام ہے میرا دین حنفی نہیں ہے میرا دین شافی نہیں ہے میرا مذہب حنبلی نہیں ہے میرا مذہب قادری نہیں ہے اللہ پاک دے فضل و کرم نال ساڈا ساریاں دا مذہب اسلام ہے ہاتھ کھڑے کر کے کہو سارا مطلب کی یہ بولو ماشاءاللہ کوئی بات نہیں گھبران دی لوڑ نہیں میں قربان جاواں اور کی گلاں پیا کرنا ہے کہ تیجا سوال کی ہونا ہے من نبیک تیرا نبی کہڑا ہے میں کہ مردئی نو پوچھے ہاتھ قادیانی نو تو ادو آکھے گا میرا نبی غلام محمد قادیانی ہے آندا کیوں جی میں کہا اوتھے نہیں آکھنا تے ایتھے بھی دی جان چھڈو گھر سمجھو تہن اوتھے کہنا پینا ہے وہ جدو آکھنا من نبیوں کا تیرا نبی کہڑا ہے ادو کہنا پینا نبی محمد اب میرا نبی میرا محمد ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ابو مولوی آکھیا وہ گل لب لیے جھگڑے والی آخر نبی پاک نے فرمایا یہ بھی سوال ہوئے گا ما کنت تقول فی ھذا الرجل تیرا اس بندے بارے کی خیال ہے پھر مولوی شروع ہو گئے نہ بولے مر ربوں کا تھے نہ بولے ماں دینوں کا تھے نہ بولے من نبیوں کا تھے ہن گل آ گئی تما تقول فی ھذا الرجل کہ اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے سوال کیتا جائے گا پھر مولوی آندا ہے ویکھیا پھر نبی پاک ہر قبر وچ تشریف فرما ہوندے نے کہ نہیں میں ایک مولوی نو کہا میں کہ اللہ نو پیارے ہون تو پہلوں بھی ہر قبر میں جاندے سن یا پیارے ہون تو بعد گئے نے مولوی پھس گیا میں کیا نبی پاک دے جدو اللہ نو پیارے ہو گئے وصال فرما گئے فوت ہو گئے ادو پہلوں بھی ہر قبر میں جاندے سن یا فوت ہون تو بعد اندر اندر جاندے نے آندا جی تانوں نہیں پتا پہلو بھی جاندے سن میں کہ لے پتر پہ ہن قابو آ گیا پہلو بھی جاندے سن ہر قبر وچ آکھے ہاں جی میں کیا نبی پاک نے آکھیا مینوں نہیں دسدی فلانی عورت یا فلانا بندہ فلانی عورت سیاہ فام جڑا رب دا گھر صاف کردی سی مولوی نے سنی نا حدیث آدھا پانی کا گھٹ پیا جائے میں کہ انشاءاللہ اللہ مجھے صحت دے پانی پیا کرا گا انشاءاللہ ہاں
آ سننا تے آن نال میں کیا نبی پاک نے فرمایا مینوں عورت ملدی نہیں پئی مینوں دسدی نہیں پئی جڑی مسیح صاف کر دی تھی صحابہ نے آخیا محبوب جی وہ تے فوت ہو گئی ہوئی ہے اساں انہوں دفن کر چھڈیا ہے فرماندے نے دلنی علی قبریہا مولوی جی دلنی علی قبریہا اور مینوں دی قبر وکھا دیو مینوں اوتھے لے جاؤ میں جا کے دعاواں کراں میری دعا نال میری نماز نال قبر نورانی ہو جائے گی اللہ حدیث ہوندی ہے میری دعا نال میری نماز پڑھن نال اودی قبر روشن ہو جائے گی مینوں اودی قبر تے لے جاؤ اونے رب دا گھر صاف کیتا ہویا ہے تے میں جا کے دعاواں کراں او دے واسطے میں جڑا رب دا گھر صاف کرے او دے دعاواں دا حقدار ہے تے رب دا گھر آباد کرے تے رب دے گھر دے اندر او بل دے تے رب دے گھر دے اندر پیسے لاوے تے رب دے گھر دے اندر آواز اچھی کرن واسطے لاؤڈ سپیکراں دے استعمال کراوے تے رب دے گھر نو آباد کرن واسطے قرآن دی تعلیم لیاوے اونے درجے کنے کو ہو سکدے نے آپ نے فرمایا مینوں اودی قبر دکھاؤ جے اودی قبر وچ گئے سن حساب کتاب دے ویلے تے پوچھی کیوں مولوی جی رب دا واسطہ جے کہ تسی کہو گے کہ اس حدیث دا معنی کی ہے ما تقول فی ھذا الرجل فی ھذا الرجل اس بندے بارے تہاڈا کی خیال ہے ھذا اسم اشارہ ہے تے نبی پاک نے ابو بکر نو آکھیا سی اس بندے دے بارے کی خیال ہے یا عمر نو آکھیا سی اس بندے دے بارے کی خیال ہے اگے آندا ہے ما تقول فی ھذا الرجل لمحمد لفظ بخاری گل سمجھ گئے ہو نا تیرا اس بندے دے بارے کی خیال ہے اے محمد دے بارے سوال ہوئے گا تو نبی پاک نے اشارہ کدھر کیتا کتاباں لکھی رہی مولویاں دیا پہ رہی بڑا کچھ ہوندا گیا اللہ نے مجھے توفیق دیتی تو میں ملک اندر مسئلہ سیدھا کیتا سنو دھیان نال نبی پاک نے اپنی انگل دے نال اشارہ کیتا حاضر رجل اس بندے محمد دے بارے سوال ہوئے گا اس بندے حضرت نے اپنے آپ میں پیش کر کے آخیا یہ نہیں آخیا کہ اس بندے دے بارے اس بندے بارے نہیں اس بندے بارے اس مشارہ قریب واسطے بہت اچھا ہے بعید نالوں اس بندے بارے سوال ہوئے گا ساڈا عقیدہ ہے سانو اللہ پوچھے گا نبی پاک دے بارے یہ اسی کی کہاں گے مسلم چاہتا ہے ہوا عبد اللہ و رسول اسی ہوتے نہیں کہنا ہوا نور من نور اللہ اسا ہوتے کی کہنا ہے انشاءاللہ حدیثاں صحیح ہوندیاں نے کہ ہوا عبد اللہ و رسول اور مواحدین کہن گے میں نو جاننا اے اللہ دا بندہ تے او دا رسول غور فرماؤ میں گزارش کی تھی بڑے اچھے انداز نال اس گل نو سمجھو میں لڑ تک نہیں لیا خلافات تو بچو ہن مسئلہ رہ گیا کہ مولوی جی عذاب قبر ہوندا ہے یہ انشاءاللہ فٹافٹ میں حل کر دینا لمبا چر لاؤنا ہی نہیں 15 منٹ کہ مولوی صاحب عذاب قبر ہوندا ہے پہلوں تے میں گزارش کراں گا جڑے آندے نے ہوندا ہے وہ قبر وچ جان گے انہاں دا ہوے گا تے پتہ لگ جائے گا کی ہوئے گا بولو بولو نہ بولو پتہ لگ جائے گا کہ ہوندا ہے کہ نہیں ہوندا میں گزارش کرنا کہ عذاب قبر جڑا نا
یہ عین الیقین نہیں، یہ یؤمنون بالغیب بھی داخل ہے۔ یہ اکھاں نال ویکھنا نہیں، یہ ویکھنا ادو ہی ہے جدو پلے پہ گیا۔ گل سمجھ گئے ہو؟ آیا کہ قرآن میں آتا ہے، بخاری میں آتا ہے، مسلم میں آتا ہے۔ میں گزارش کراں تہن نال جے کوئی کتاب نہ لبے تے مشکات کڈ لو۔ یہ بڑے بڑے مولوی قابو نہ ہون، جی ہاں میں سارے اعتراض دور کرنے نے کہندے نے کہ اللہ دا نبی قرآن پڑھدا پڑھدے فرماندے نے جو ثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الاخرہ۔ اللہ مومناں نوں قول ثابت دے نال بولو، قول ثابت دے نال کدے نال کلمے دے نال پختہ رکھے گا انہاں دی دنیا بھی کی مانا سنتے نال فی الحیات الدنیا و فی الاخرہ، اور دنیا دی زندگی وچ بھی آخر تو مراد نبی پاک نے عذاب قبر لے آئے اور قبر دی زندگی لئی ہے۔ امام مسلم نے دیگر محدثین نے آخیا نزلت فی عذاب القبر، اے آیت نازل ہوئی ہے عذاب قبر دے بارے۔ یہ تے پکی گل ہے، تو سنیا مولویاں کولوں کہ منکر نکیر آنے نے، میں اشارے کر گیا ساری حدیث دا خلاصہ بیان کر گیا کہ سوال جواب ہونے نے۔ اگوں مولوی کی آندے نے، کئی مولوی بگڑے ہوئے عذاب قبر دے منکر، مولوی کئی فلسفی، کئی ماڈرن لوگ، کئی جدید لوگ موت کا انکار نہیں کرتے، عذاب قبر دا آندے نے مولوی جی سامنے لاش پئی ہوئے، او دا حساب کتاب ہوندا ہوئے، انہوں مار پیندی ہوئے تے کوئی شاید دس دی ہے، مینوں ایک آندا جی شاید دس دی ہے، گل بڑی عجیب ہے۔ میں پھر سمجھاواں، بورے جاڑی دی گل جلسے چ میں پھر سمجھا جلسے تو بعد وہ آ کے جی وقت دسو آ سامنے بھی ایک مسجد پئی ہے، وہ حساب ہون ڈیا ہے، انہوں گرداں پیندیاں دسدیاں نے۔ میں بھی جوان سا ادوں واہ صحت مند، میں وہ لک چ بڑے زور دی مکہ ماری، ایڈے زور دی ماریا کہ وہ رون تک پہنچ گیا۔ میں کہا تینوں کی ہویا ہے؟ اگر درد ہو گئی ہے، میں کہا درد وکھا، اور بولو تے صحیح، اور بولو بولو نا۔ میں کہا میں جو پت تینوں مکہ ماریا ہے تے جوانی دا مکہ وجا ہے انشاءاللہ، لیا تو نہیں ہن تو درد وکھا ہوندی کتھے؟ اگر آ ہوندی ہے، میں کہا مینوں درد دسدی نہیں، تو درد وکھا دے میں تینوں عذاب قبر وکھا دینا۔ ہر گل ویکھ کے ایمان نہیں لیا، جدو خبر یقینی ہو جائے، گل سمجھ گئے ہو؟ جدو خبر یقینی ہو جائے، دو بندے آ کے آخ دین میں چن چڑیا ویکھیا ہے، پاویں آپ نہ ویکھے عید کرنی پائے گی، اور بولو دے صحیح، اور دو بندے نمازی آ کے آخ دین میں چن چڑیا ویکھیا ہے، پاویں تو ویکھے نہ ویکھے روزہ رکھنا پائے گا۔ اور گل سمجھ دو دھیان نال، اور دو نیک بندے اور گواہی دے دے تے روزے رکھ لئی دے نے، عیداں کر لئی جانیاں نے، سارے نیک ایک بننے، یہ ساری دنیا ایک بننے، میرا تے تیرا نبی کلا ایک بننے۔ جڑی خبر صادق ہوے انہوں مننا چاہیے۔ پھر کی کہن گے پتا جی؟ انجی کہن گے جی مشرکین مکہ آندے سن، عذاب قبر بکھائیے تانوں،
آندے نے مولوی جی یہ تے من لیا کرو تہاڈی گل مننے کہ قبر تے عذاب ہوندا ہے کہ کئی بندے ایسے بھی نے جنہاں نوں شیر کھا جاندے نے بگیاڑ کھا جاندے نے ڈب کے مر جاندے نے پانی دے وچ مر جاندے نے انہاں نوں عذاب کیویں ہوندا ہے یہ تے قبر دی گل ہے کیا کہنا جتھے جاندہ مردہ ہوتے ہی دی قبر ہے مولوی صاحب یہ مینوں پیا پوچھنا ہے کہ کیویں ہوندا شیر کھا جاندہ بگیاڑ کھا جاندہ ہے اور سن دھیان نال جتھے وہ دا جسم پہنچ جائے اوتے حساب شروع ہو جاندہ ہے اللہ قادر ہے وکھاواں بخاری جو روایت ایک باپ نے اپنے بیٹیاں نوں آکھیا میں گناہگار بڑا میں ڈرنا بڑا عذاب قبر تو ڈرنا حساب کتاب تو ڈرنا رب دے سامنے کھڑا ہون تو ڈرنا پر جدوں میں مر جاواں میریاں ہڈیاں ساڑ کے تے مینوں ثواب بنا کے او دریا وچ روڑ دیا جے مینوں دفن نہ کریا جے میں اس قابل نہیں رب دے سامنے کھڑا ہو سکاں میں بڑا گناہگار ہاں میری ثواب نہ آگے سٹیو دریا اپے رڑ جائے گی جدو سوار رڑن لگ پی بخاری دی حدیث ہے علماء بیٹھے ہوئے نے اللہ پاک نے آکھیا کن اے سواوے کٹھی ہو جا اللہ نے کون آکھیا دے بندہ بن کے زندہ ہو کے باہر بہ گیا اور بولو دے صحیح اور سوانو بندہ کنے بنایا ہے اور بول صحیح دھیان سوانو بندہ کنے بنایا ہے بندہ بنا کے دوبارہ زندہ کنے کیتا ہے جڑا اللہ سوا کٹھی کر کے وہ بندہ بناؤن تے قادر ہے انہوں زندہ کرن تے قادر ہے وہ شیر دے اندر بگیار دے اندر مچھیاں دے پیٹاں دے اندروں بھی حساب لین تے قادر ہے کیا گلیں پہ کرتے پھر نبی پاک جا رہے نے صلی اللہ علیہ وسلم کچر تے بیٹھے ہوئے نے اور سواری عرب دی پسندیدہ سی کچر سواری کوئی توہین دی گل نہیں کچر ہون بھی بڑے مہنگے جوان کچر تے کہ نبی پاک دا کچر تے بڑا حسین و جمیل سی اج دی پجاروں دا مہنگا سی مینوں یہ کہندا یار تو گڈی بغیر نہیں جا سکتا میں کیا نبی پاک دی جڑی سواری سی نا اونٹنی سارے مدینے نالوں اعلیٰ سی اچھی بھی سی حسین بھی جمیل بھی سی تے میں سارے نال وڈے بھابی مسجداں دا امام ہاں تے میرا تے حق بندا پجاروں مول لین دا کیا سیاں گلاں کرتے اور ادوں دی اونٹنی اج دی پجاروں دا وقت مل گھٹ ہے غلط کہہ رہے ہیں صحیح کہہ رہے ہیں اجے کل دے ملک ہی تے اج دے ملک ہی بن گئے نبی پاک بیٹھے نے کچر تے قبرستان تو گزر رہے ہیں 5-6 قبر آگے آ گئیاں آپ نے ویکھیا 5-6 قبراں والیاں نوں عذاب ہو رہا ہے یہ صحیح حدیث ہے سندن متنن آپ نے عذاب ہوندا کتنے ویکھیا آسمان تے ہوندا ویکھیا 5-6 قبراں نوں اوتھے عذاب ہوندا ویکھیا ہے ذرا توجہ میرے وال تے آپ نے ویکھ کے کی آکھیا ہے کوئی جاندا بندہ انہاں قبراں والیاں نوں حتیٰ کہ عذاب سن کے تے آپ دا کھچر بد گیا ہے آپ نے فرمایا کوئی جاندا قبراں والیاں نوں کہندے نے حضور یہ 5-6 قبراں مشرکاں دیاں نے
آپ نے فرمایا انہوں بڑی مار پا رہی ہے، انہوں بڑا عذاب ہو رہا ہے۔ کتنے ہو رہا سی؟ اس زمین والی قبر میں تے کتے اور قبر میں آدھے عذاب تے ہوندا پر اس قبر تے نہیں ہوندا۔ وہ میں کہا تیرے مامے دا گھر قبر ہے، وہ کتنے قبر ہے؟ وہ نشاندہی کر۔ میں جواب دینا آدھے جی روحاں نو عذاب ہوندا ہے، میرا عقیدہ ہے، میرا عقیدہ کہ روح نو رات بھی پہنچتی ہے، عذاب بھی ہوندا ہے، لیکن رب نے تعلق قائم رکھیا ہے روح دا تے جسم دا۔ وہ تعلق قائم کرن تے بالکل قادر ہے۔ خیال بندیاں نے کوئی گل پھل نہیں ہوندی ہے، چھڑدی کوئی۔ یوٹیوب تے چلدا مینوں ایک آندا حافظ صاحب تو راہی تقریر کیتی ہے ریحان چیمے، میں گیا تقریر کرن، آندا تو تقریر کیتی ہے، تو آکھیا ہے کہ شیطان جہنم میں جائے گا، اگ میں سڑے گا، وہ بھی اگ تے وہ بھی اگ، تے اگ نو اگ کیویں ساڑ سکتی ہے؟ یہ تیری گل غلط ہے۔ تے زمین سی پتھر ورگی سخت، تے دن سن کتے دے بیائی دے، وہ ہل واؤن دیا سی، میں پھڑی ایک اٹ نکی جی، میں انہوں ماری انج کر کے، میں کہا درد ہوئی ہوں؟ آندا ہوئی، میں کہ اے بھی مٹی تو بھی مٹی، نوی نوی گل، کوئی نواں طریقہ کر لین گے، عقل نو اگے ڈائی آن گے۔ اے سن لو مسلمانوں، عقل نہیں کم کر سکتی نقل دے مقابلے۔ نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کہ انہاں قبروں والے عذاب ہو رہا ہے، دو قبراں دونوں کے بخاری دی حدیث، آپ نے فرمایا انہاں دو قبراں والوں نو عذاب ہو رہا ہے۔ آندے نہیں جی نبی پاک دا معجزہ سی، کادا معجزہ سی؟ جے اوتھے عذاب نہیں سی ہو رہا تے جتھے ہو رہا سی اوتھوں رب کھا دیندا، وہ جتھے ہو رہا اوتھوں ہی بخایا ہے نا۔ اور یہ بھی گل سن لو، نبی پاک نے فرمایا جدوں قبر دے اندر عذاب ہوندا ہوئے انسان نہیں سن سکتا، جن نہیں سن سکتا، تے ڈنگر سن سکتے ہیں، پرندے سن سکتے ہیں۔ میں اس دے اوتے کرا عمل کر کے دیکھا، خدا دی قسم، میں قبرستان مجھاں داخل کیتیاں جان کے، تے مجھاں منہ چوک کے ڈر کے بھج پئیاں۔ ابن تیمیہ دے وقت وچ کہو رحمت اللہ علیہ، یہ مسئلے جڑے نے شیراں تو بغیر ہوندے نے، انہاں نوں دھیان نال سمجھو۔ ابن تیمیہ رحمت اللہ علیہ دی زندگی دے وچ عجیب منظر کہ ایک ایسی قبر سی جڑی مجھ تے رہائی گھٹ سی، جڑی گاں نوں، جڑی بکری نوں، جڑے گھوڑے نوں بن پینا، اونوں اوتھے کھڑنا ایک قبر تے، وہ مزار بن گیا ہولی ہولی، اوتھے جانا تے انہیں نسنا بھجنا تے وہ سارا بن ٹوٹ جانا تے درد نو آرام ہو جانا۔ کسی نے آخیا ابن تیمیہ رحمت اللہ علیہ نے تو آنا ہے قبراں تے بندا کچھ نہیں، فلانی قبر تے کام ہی یہ ہوے جنہاں نو بن پے نے آرام آ جاتا۔ ابن تیمیہ آندا مینوں لے جاؤ اوتھے، میں دیکھا وہ کیسی قبر ہے کتنے بن ٹوٹ جاندے نے، کھڑی اوتھے فرمان لگے پچھو سارا کھاتا یہ قبر کی دی، جدو توڑ تک پہنچے تے قبر سائی دی، تے قبر مشرک دی، فرماندے اینو عذاب ہوندا ہے تے گھوڑا جاندا قبر تے جو چیخاں ماردا عذاب نال تے اودہ بن ٹوٹ جاندا ڈر کے۔ یہو جے کنڈے کڈن تے حدیث کڈن، اسی ایویں نہیں من جاندے فلانے نے اوتاد ہی ہرچا ہے۔ گل سمجھو دھیان نال، عذاب قبر دے بارے ہن میں کولوں گل نہیں کردا، نبی پاک دے ہائے ہائے زوجہ محترمہ
साडे गुनाहगारां दी मां उम्मुल मोमिनीन ऐसा सदीका मुतहरा मुज़किया उन्हां दे कोल यहूदिया औरत आई आंदी है नी अम्मी मैनू खैर पा दे मैं गरीब नहीं हाँ। अम्मी ने खैर पाई ते आंदी है अल्लाह तेनू अज़ाबे कब्र तो बचाए। अम्मी आंदी है मैं ये गल अजे पहली बार सुनी। जो उन्हें आखा तेन अल्लाह अज़ाबे कब्र तो बचाए तो मैं यहूदिया औरत हैरान हो गई की आखन दे मैनू अगे नहीं पता ये केड़ी गल है। सारे मसले मौलवी नहीं याद होंगे ने कई मसले नहीं भी याद होंगे। एक मेरे को मसला पूछना है मैं कहा मैनू नहीं याद है मैं कहा नहीं याद है मैं कहा नहीं याद कि तानू नहीं याद मैं क्यों मैं कौन कई मसले सहाबा नूं याद ही होंगे मैं कौन पर मौलवी हुण ये नहीं आंदा कि मैनू याद नहीं उन्होंने पता जे मैं कहता कि मसला मैनू ये नहीं याद तो मेरी दुकान से मारी होगी। वो फिर की आंदा मसला तो है बुजुर्गों ने यूं फरमाया था। कुर्बान जावा मियां शाह सदीका जिन्हें आखिया मैनू नहीं सी पता ते मैं उन्होंने ठहराई रखिया। मैं उन्होंने आखिया ठहर जा जरा चली जाना ही होर खवाई जा होर खवाई ठहरी रह करी चली जाने घर की काली बही कहती मैं इंतजार कर रही सा कि हजूर आई जान कहते ने उदो नबी पाक भी आ जिवें अम्मी आखिया मैं उवें सुना रहा। नबी सलाम भी आ गए ते फरमान लगे यहूदिया की आखन दई जे मैं इनू खैर पाई है ते मैनू इन्हें आख्या तेनू अल्लाह अज़ाबे कब्र तो बचाए एदा की मान है। नबी पाक ने आख्या वल हक ये सच्ची गल कहन दई है अज़ाबे कब्र है वे वाला और नबी पाक फरमांदे ने ये यहूदिया दी गल सच्ची है ऐसा अज़ाबे कब्र दा मैनू पता है अज़ाबे कब्र है। नबी पाक ने उत्ते फिर की आख्या कि ताय्यात पढ़ के दरूदे पाक पढ़ के की पढ़िया करो। अम्मी आंदी हजूर भी पढ़ लग पे अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र व आऊज़ु बिका मिन अज़ाबि जहन्नम व आऊज़ु बिका मिन फितनतिल मसीह दज्जाल व आऊज़ु बिका मिन फितनतिल महया वल ममात अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिनल मअसम वल मगरम। मेरा मुताला कहता है कि इनू जरूर पढ़ना चाहिए। मेरा मुताला मैं अपने हथ किया जे मेरा मुताला कह रहा है मुहद्दिसीन रिवायतां पढ़ पढ़ के कि इनू जरूर पढ़ना चाहिए ये दुआ जरूर याद करनी चाहिए कि नबी पाक ने इनू सारी उम्र पढ़िया कोई कायदा सारफा कोई नहीं इस वास्ते इनू पढ़ना चाहिए। ਇਹਦਾ तर्जमा की गया या अल्लाह मैं अज़ाब जहन्नम को पनाह मंगना ते मैं अज़ाब कब्र को पनाह मंगना दुनिया दी मुसीबतां परेशानियां ते कर्जियां कोलों बड़ी जामे दुआ है याद करनी चाहिए। और ताय्यात पढ़ के नमाज में हर ताय्यात ते दरूदे पाक जरूर पढ़ना उदों बाद ये दुआ पढ़नी चाहिए। क्यों भाई जो आपने अज़ाबे कब्र नूं हक आखिया है कह दो असी भी हक करने। एक होर रवायत सुन लो नबी पाक ने कब्रां च अज़ाब हुंदा वेख के की आखिया है कि जे मैनू डर ना होवे ऐदा कोई जवाब दे के वेखे यह जवाब दे तो मैं इनाम देगा 5000 रुपया जो अज़ाब कब्र दा मुनकर है कि इन्हां कब्रां च नहीं हो रहा।
اللہ نے روح نال تے قبر دے جسم نال تعلق جوڑیا ہے، اور تعلق جوڑن تے قادر ہے۔ جے روح نو عذاب ہوندا ہے تے قبر تک اثر ہوندا ہے۔ نبی پاک نے فرمایا جدوں رات پہنچدی ہے اللہ قبر نو وسیع کر دیندا ہے، اتنی وسیع کردا ہے کہ حد نگاہ تک خوشبوواں آن لگ پیندیاں نے۔ جدوں عذاب ہوندا ہے تے قبر نال تنگ کر کے پسلیاں توڑ دیندا ہے۔ اور ہور کیڑی قبر ہے؟ آپ نے فرمایا جے مینوں یہ ڈر نہ ہوئے کہ تسی مردیاں نو قبراں وچ دفن کرنا چھڑ دو گے تے میں رب اگے دعا کراں لداؤ تو میں دعا کراں اللہ نو آکھاں کہ یا اللہ میری امت نو انہاں نو عذاب ہوندا وکھا دے، میں تاں نہیں دعا کردا کہ تساں عذاب ویکھیا تے تساں مردے دفن نہیں کرنے۔ جے آپ نے یہ آخیا ہے کہ تساں مردے دفن نہیں کرنے، وہ کیڑی قبر سی دے بارے آپ نے آخیا وہ عرضی قبر ہے سی کہ نہیں، وہ زمیناں دی قبریں حاصل کر؟ یہ جواب ہے کوئی مولوی؟ کوئی عالم دین؟ کئی اتنے اج آئے نے، میں شکلاں ویکھن ڈیا انہاں دی، مینوں پتا ہے وہ بڑے نے مسلمین، اتنے کئی مسلمین آئے بیٹھے نے آج، رکے گلو مینو سوال کرو میرے اگے تھی کہو مسلمین ہو، تجھے کفرے جین ہو، نبی کی بات کا انکار کرتے ہو؟ جدی جڑو کر نماز تو بعد مینو پوچھے کتنے لکھیا؟ نبی پاک نے فرمایا ہے کہ میں دعا کرا اللہ اگے وہ عذاب ہوندا وکھائے، میں تاں دعا نہیں کردا کہ تساں موجودہ قبراں وچ مردے دفن نہیں کرنے۔ جی عذاب قبر حق نہیں تے آپ نے یہ کیوں آخیا؟ اس واسطے عقیدہ بنا لو، اج بار بار مسئلے بیان نہیں ہوندے، ہر جمعے رکے آندے سن بھی عذاب قبر بیان کرو، عذاب قبر بیان کرو۔ ہن یقین ہو گیا جی؟ او بولو تے صحیح، یقین ہونا چاہیے، جنہوں نہیں ہویا وہ مینوں پوچھے۔ میں تے نبی پاک دے فرمودہ سنائے نے، نبی پاک دیاں حدیثاں نے، وَإِذَا وُضِعَ جدوں میت نو دفن کرنا ہوئے تے کتھے رکھ دے ہو؟ اندر لاد وچ۔ نبی پاک نے انتظار کر کر کے آکھیا، بڑیاں حدیثاں دے آن لگیاں نے میرے ذہن وچ، اللہ اگے دعا ہے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے۔